ماشاءاللہ جی، یہ تھے ملک جابر باسنیہ صاحب. دعا ہے شہزادی کونین ان کی زبان میں اور زیادہ تاثیر عطا فرمائے. بغیر کسی توقف کے میں دعوت خطاب دیتا ہوں جناب ذاکر نجف عباس خسال صاحب کو کہ وہ آپ کو ذکر محمد و اہل بیت محمد بیان فرمائیں. مل کر نعروں کو جواب دیجیے کہ نعرہ تکبیر. کافی تعداد میں تشریف فرما ہے، بآواز بلند جواب دیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند صلوات. التماس دعا برائے ضروری حجت خدا اللہ بسم اللہ. باواز بلند صلوات. صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے اونچی صلوات. نعرہ تکبیر. اللہ پوری کائنات کا مالک و خالق ہے. باواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. سارے بولو حیدری. حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، یزید لعنت، یزید لعنت. محمد والے محمد دی عظمت سارے جل کے باواز بلند صلوات. دعا ہے مالک کائنات تو ٹرایا سادات دی پرخلوص سفیدہ وچھائی. میں گناہگار سمیت ذاکرین دی پڑھائی سہیں اپنی بارگاہ قبول فرماوان. صدا وستیرانو ویڑے جتے بہن تے برادہ ذکر ہوندے، صدا وستیرانو بستیاں جتے سرکار وفاد عالم لہران دے. او بوئے وسن جڑے پاک بطول دے بوئے دا حیاء کریں دے. وہ حد کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطہ بلا. بندے کافی ہو آمین گھٹ بنے آکھیے. یاد رکھو دعا دی قبولیت دا معیار ذاکر نہیں ہوندہ، دعا دی قبولیت دا معیار اے مجلس حسین علیہ السلام. پڑھنے والا عالم ہوئے ذاکر ہوئے، ڈٹھا ہوئے نہ ڈٹھا ہوئے، سنے ہوئے نہ سنے ہوئے. دعا منگے تے آمینہ کی کرو وجہ. دعا منگن والا چہرہ تبدیل ہو سکتا ہے، قبول کرن والا چہرہ ایک ہی ہے. جڑے بیمار ان مالک سے کلی عطا فرمائے، جڑے بے اولاد ان مالک اولاد نرینہ عطا فرمائے، جڑے تنگ رست ان مالک وسیع رزق عطا فرمائے. اس نگری دے جتنی آزادار لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ پڑھن والے دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرمائے. آخری دعا سر الک امینہ کہے حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جلدی ظہور فرمائے. اللہ سانو اس قابل بنائے پاک سیدات پاک بچڑے دی قدم بوسی کریے. دعاواں دی قبولیت واسطے ذکر دی قبولیت واسطے سارے رل کے باواز بلند صلوات. تھوڑا جا ماحول تو بے نیاز ہوتا ہے، تھوڑے جا وقت اس مکمل نماز سناؤ. اپنے آپ نے تھوڑا نہیں سمجھنا، جتنے بیٹھے ہو میری اوقات بسادہ نالو زیادہ بیٹھے ہو. وعدہ ہی کو گل کرنے دا دینا نہ دینا تو دی مرضی ہے، ویکھنا میرے پاس. اچھا جی ٹھیک بات. اچھا بسم اللہ. مالک دنیا دراز فرمائے، مالک تو دیا نسل آباد فرمائے. ہے اجازت میں کوئی آخری نہیں جتنے سید بیٹھے ہو تھوڑی نوکرانی دا پترا جڑے ماتمے دار تھوڑی جتیاں دی خاک. ڈیوٹی دی ابتدا 1 روپے تو کردہ پیا. مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے. زنی حضرات یہ حد کسی کمنٹ دے محتاج نہ ہوں. مجھے مشکل سے نہ نوکر سے زیادہ مجھے مشکل سے کیا خطرہ،
علی کا نام کافی ہے، اجل کا روک دور رستہ، علی کا نام کافی ہے۔ بہت سونی تساں سطر رسیب کیتی ہے، بڑا سونا استقبال کیتا ہے۔ آخری سطر تے ہاتھوں وینی داد دی بھی دعا دی بھی، مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے، اجل کا روک دور رستہ، علی کا نام کافی ہے۔ لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے۔ شاباش، یہ حاصل بدوں اے دری میں بسم اللہ کرنا کر بھی بسم اللہ جگمگا کے کہا یا علی مدد، بسم اللہ اور تارے نے در پہ آ کے کہا یا علی مدد۔ محسن میری لحد میں وہ منظر عجیب تھا جب میں نے خود علی سے کہا یا علی مدد، یا علی بغض دل وچ مزید رکھ لے، یا کچھ تے سیداں دی دید رکھ لے۔ صدقے جاواں نسل آباد ہون۔ میرے بعد میرے واجب الاحترام قبلہ علامہ خورشید عظیم جوادی صاحب میرے بڑے بھائی محترمین میرے بعد پڑھسن اس ویلے جلے میں پڑھ کے لٹھے ہو جلدی ہے، کافی ڈیوٹیاں مالکہ دیا، اچھا نہیں لگتا بندہ ممبر تے دسے جو میں فلاں جگہ تو یہ فلاں جگہ تو، چونکہ مخصوص دن ہے 3 شوال دا، مالکہ نے سارے مدہ مصروف ہیں، میں دلی دعا پہ دینا جتھے جتھے رسول دے پتر دی پھوڑی بچھی ہے، مالک ہر پھوڑی بچھاونے انہوں تا قیامت آباد۔ بغض دل وچ مزید رکھ لے، یا کچھ تے سیداں دی دید رکھ لے۔ گل اس بندے نال کردہ پیا جڑا اس پڑھے لکھے دور اس قاتل نو یاد ہے رضی اللہ، مقتول نو یاد ہے رضی اللہ، ظالم نو یاد ہے رضی اللہ، مظلوم نو یاد ہے رضی اللہ۔ حد ہو گئی ہے وہ دی بیکلی دی، نادانی دی، ہٹ دھرمی دی، حد ہو گئی ہے۔ معصوم نو یاد ہے رضی اللہ، ملعون نو یاد ہے رضی اللہ۔ اس بندے نال تہاڈی موجودگی وچ گل پہ کرداں، کم ایک کر پاسا ایک رکھ، بغض دل وچ مزید رکھ لے، یا کچھ تے شہیداں دی دید رکھ لے۔ حسین نالو یزید پیاری تے پیو دا نام یزید رکھ لے۔ شاباش، یہ حد کسے کمینے دا محتاج نہ ہون، صدقے جاواں جو یا علی حسین نالو یزید پیاری تے پیو دا نام کمزور ایمان دا کیا فائدہ، بے فیض انسان دا کیا فائدہ۔ جڑے بولے ہو تا دی مہربانی، جڑے نہیں بول سکے آئے جو بولن امداد دیون، رسول دے پتر دے ذکر وچ اپنی حاضری لواون آئے۔ گل تواڈے نال نہیں، کچھ بندے جڑے کبڑی وے راندے انہاں نال پیا کردا۔ کمزور ایمان دا کیا فائدہ، بے فیض انسان دا کیا فائدہ، جڑی ذکر علی وچ نہ بولے اس چبل زبان دا کیا فائدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الصلاۃ والسلام اشرف انبیاء والمرسلین، صلوات بندے کافی وہ صلوات دی آواز کی ہے، سارے رل کے اچھی صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین، صلوات
وختم النبی وحید عبادت ہے صلوات جتنی عبادت ہے جدے وچ تواڈے نال اللہ اور ملائکہ شامل ہیں اور یاد رکھو شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو ایسا طیب طاہر گھرانہ جنت دی درود پڑھیے تے اللہ نماز قبول کر دے نہ پڑھیے تے نماز بھی قبول نہیں اپنی نماز بھی قبولیت واسطے اونچی صلوات سونے ہائے کی تھی میں صدقے جاواں تازہ عید گزری میں صدقے جاواں وسد عید مناؤں دے جڑی عید فطر علی دیاں تھیاں منائی سناواں میں بسم اللہ کراں واجب الاحترام ایک مسلمانہ منائی ہے جی میں منائی ہے مسلمانہ سناواں کیتی عید فطر دی مسلمانہ سادات دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کو بچ کوفے پیو دفع انشاءاللہ وسدا رہے کوئی دیر لگ دی ہے انشاءاللہ بہنی دے پردے ہون نسل آباد ہون صدقے جاواں کیتی عید فطر دی مسلمانہ سادات دی عید مکا کے آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفع میں بسم اللہ کراں انشاءاللہ دیاں دے پردے ہونے نسل آباد ہونے سر چاج ماتم کرنا ہی تھا ہویا کیا آدھا پیارا چلو وسدر ہے بسم اللہ کرا دھیال بیٹھیو جھولی چاک دعا منگی کار شلک سے شریر دی دھی پردے سے چنر لے بہنہ دے بیرا بیٹھیو بہن امیر دی آوے یا غریب دی دو پیکیاں مانا ہوندیاں کہڑی کہڑی مان دیاں نو ہوندی ہے پہلی مان ہوندی ہے پیکے عید دے سن
شالا وسدا رہے شالا وسدا رہے عزت دار جو ایڈا سونا پہ لکھ واری آکھاں شالا بہنا دے پردے ہوندی نسل آباد پہلی مان آندی ہے پہ قید دے سارا اور شریف ازادارا دوجی مان دیاں نو آندی ہے مرد ویلے کفن پہ کے دے سارا علی دی دھی دی اپنی قسمت عید آئی تو یتیم ہو گئی کفن دا ویلا آیا پہ کے مک جائے فضا دی آئی سجاد ماں دنیا تو تر پئی آئی بیویاں دی کفن دے پھوپھی نو پا سیدہ دے ماں شام کھاگ سالا وسدا رہے بسم اللہ کرا مربیاں دی عبارت جاگیرہ دی عمالت پہن بھیڑا سال چکنی عید عید دا بہن غریب ہو ویندی دھی غریب ہو ویندی او بہن دے پھرا بیٹھے آمنا منت کر کے آدھا بہن دی قدر کر جیرے ہون پہ نہیں رو سکے ذرا غور تکار جے حسین نو بچا گئی تے حسین دی بہن جے سجاد نو بچا گئی تے سجاد دی بہن کوئی بہن دکھا جیڑی 4 سالہ دی آپ زخمی ہوئے اور 24 سال دے پھرا نو آکھے تو جان پیا ہے سادہ جنازہ کھیچا آدھی ہے تو کلا رہ گیا ہے سادہ کھوئیوا سالہ وسدا رہے یار کہے گا میں چنا رہا ہوں میں سالہ وسدا رہے ہر کوئی آدھا حسین غریب میں آدھا بے شک حسین غریب حسین نالو بڑا غریب سجاد جتنے سید بیٹھے ہیں معافی مانگ کے کیوں آکھے سجاد غریب حسین او غریب ہی جائے پھرا مری دے ویکھے سجاد او غریب ہی جائے بھیڑا مری دیا ویکھیا حسین او غریب ہی جائے پھرا وادی اللہ سچایا سجاد بھیر دا جنازہ سید بھیر دا جنازہ جا کے دشمن تو پوچھدا ہے مسافر آلا خبر کہا غم میں چلا رہا ہوں میں کہا غم میں چلا رہا ہوں میں انشاءاللہ بہنا نہ پڑ دے ہو کیوں غریب آکھے حسین او غریب ہے جب پھراوا دے جنازے چاہے پر فرق اتنا ہی آ جدا حسین چاہے ہاتھ آزادہ جدا سجاد چاہیا پہلا جنازہ ہی جڑی دنیا تو ٹریے اودے بھی ہاتھ رٹھے ہوئے جے جنازہ چاہیا سالا وسدا رہے سالا وسدا رہے شام دی دوجی گلی چ گیا سجاد ایک لئی فورت پوچھ دیے کہ چاہی بتائے سیدہ دا بہن دا جنازہ آدھی ناراض نہ ہوئے اپنی بہن دا منہ وکھا سیدہ دا پاک رومال ہٹایا ضعیفہ میں کیا دیا ہے پردیسی ایڈا مجبورہ میں بہن دا علاج نہ کرایا سیدہ دے بیمار کوئی نائی پیوں دیکھا دل مرے دے سیدہ دے چھڑاوڑا لا کوئی نہ تو جتے جل کرے دے مرے دے آباد رو سلامت رو سواگوں میں شبیر دے کہنا تب کو دکھ نہ کو میں بسم اللہ کرام تانیاں دے نگاہوں نے یکی کدی میں نور نہ ہوں دیڑیاں زہرہ دے نور ہیں نورونیاں میں بسم اللہ کرام اے حد کدی کسی کمینے دے محتاج نہ ہوں جڑے ماتم شبیر واسطے بلند ہوندے مالک سید زادی دی توفیقات دے خیر اضافہ فرمائے بانیاں دے جتنے مرحومین ٹرگن مالک درجات بلند فرمائے وہ خاندان وسن جڑے رسول دے پتر دا ذکر کر دین کرائیں دین سن دین سنے مالک تو کسی کمینے دا محتاج نہ بنائے عبادت دے کسا مکمل چونکہ بابا جی دا حکم ہے جو مکمل ڈیوٹی تھوڑے جائے وقت ہے چونکہ پڑھنا لے ڈھیر سارے تشریف فرمائے تھوڑے جائے وقت ہے عبادت دے کسا مکمل نبیان دے سلطان دا فرمان ہے اپنی مجلسان و زینت بخشو میرے بھرا علی دا ذکر دے نال کیونکہ علی دا ذکر میں محمد دا ذکر ہے میں محمد دا ذکر اللہ دا ذکر ہے اور اللہ دا ذکر ہے عبادت اگر تھکے نہیں تا
پریشان نہیں تا ہے طبیعت جناب نو قصید علی دے سناواں تے عبادت اللہ دی ہو وجے شاباش تانیہ دنیا درازو پہلا قصیدہ اردو زبان میں قصیدہ میری طبیعت بن پئی دل دا جو قصیدہ میں چونکہ پچھلے دن 15 رمضان میں ایک معصوم دی آمد ہے سیاں سنیا دے دوجے امام دی آمد ایسا طیب طاہر نے اپنی معصومیت دی گواہی دیتی کوئی شک تو نہیں کر سکتا جڑا شک کرے وہ حلال ہی نہیں رہتا کائنات چیو دی ہستی بھی کھا جڑی دنیا تے آئی ہوئے دوجے لمحے چ ماں بھی سجدے وچ ہوئے تے آون والا پتر بھی سجدے وچ صدقے دا میں صدقے دا میں بسم اللہ کراں مختصر کراں جی شہنشاہ روم نے خط لکھیا دوواں پارٹیاں دے پاس بسم اللہ لفظ تبدیل کر کے آنا کائنات دے امیر دے پاسے اور کائنات دے غلیظ دے پاسے تو اپنا جانشین بھیج یہ اپنا جانشین بھیجن میں باشندے کٹھے کرساں ملکان دے لوگ آساں میں سوال کرے ساں میرے سوال دا جائیں جواب ٹھیک دیتا میں لکھ کے دے ساں محمد دی پگ دا اصلی وارث ہے شہنشاہ روم نے جوادی صاحب کھلا شہنشاہ روم نے خط لکھیا المختصر دو میں جانشین تر پائیں ایک پاس سے کائنات دا معصوم ایک پاس سے کائنات دا ملاؤن خدا دل لعنت ہوئے تصویرہ کمرے شہنشاہ روم سوال کیتا یزید ملاؤن تے انہاں نو جاننا ہے ملاؤن دے میں نہیں میرا پیو ہی نہیں جانتا اچھا ود کائنات دے امیر بچڑے نو سدیا مولا فرمایا میں کمرے چاون تو انکار نہیں لیکن جواب میں کمرے وچ نہ دے سا صدقے جاواں جڑے بندے چپ بیٹھے ہو یار میں کائنات دے امیر دا پترا میں کمرے چاہ کے جواب نہیں دیونا شہنشاہ روم دے وجہ مولا فرمایا تین پتہ ہی کوئی نہیں میرے دادے دی ولایت نانے دی ولایت نانے دی نبوت بابے دی ولایت کمرے چلان نہ ہویا سوا لاکھ کے چلان ہویا شاباش صدقے جاواں مولا فرمایا تصویرہ سامنے میدان تصویرہ وقت یزید تے سوال ہے بسم اللہ چلتا وقت یزید تے سوال ہے یزید آکھا میں ہی نہیں میرا پیو ہی نہیں میرا دادا بھی نہیں جانتا وقت کائنات دے امیر بچڑے تے سوال ہویا توجہ قصیدہ پڑھدا پیا واقعہ توڑے بچے نو یاد زہرا دے بچڑے نے پہلے تصویرہ دے پاسے ڈٹھا وقت بندیاں دے پاسے ڈٹھا جتنے باشندیاں وقت شہنشاہ روم دے پاسے ڈٹھا کیویں ویکھیا پہلے تصویراں وقت بندیاں وقت شہنشاہ روم دے پاسے ویکھی زہرا دے پتر جڑا تعارف کرائے تصویراں دی پہچان کروائی تسی صلوات پڑھو تے میں جناب نو قصیدہ سنا جنہاں بندیاں دا آسے پاسے خیال ہے کہ صلوات پڑھو انہاں دا دھیان ذکر آلو ونے تصویر تم نے دکھائی انہیں جن کی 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 تصویر تم نے دکھائی انہیں میں بندہ دیکھنا جڑا داد نہیں اچھا بولو حیدری زہرا دے بچڑے کائنات دے امیر بچڑے شہنشاہ روم نال اگلی گل کہڑی کیتی ہے نے دکھائی انہیں وہ بتاتا رہا میں بناتا رہا صدقے جاوا بسم اللہ کرا بسم اللہ کرا سارے بندے بول پائے لیکن چند بندے آس پاس خیال کیتا ہے انہاں واسطے صدر پڑھا پیا دل کی تصویر تم نے دکھائی دل کی تصویر تم نے دکھائی دل کی تصویر اگلی صدر سے غور
शाबाश ये हाँ सलामत सदके जावा हैदरी जिवें मेरा दिल आई शायद मैं समझा के पढ़ नहीं सकिया या तुसा कंजूसी कर गया तस्वीर मौला फरमाया आदम तवज्जो जवान भाई फ्रंट उत्ते बैठे बैठे आदम नबी अगली तस्वीर मौला फरमाया मूसा नबी बंदे हैरान होए उन्हें कि आदम दा ते चलो पता हो ऐडिया हो वेंदा जो पहला अल्लाह बंदा बनाया है नबी बनाया है मूसा नु किवें जान दियो मौला फरमाया तफसील सुनावा ते कहदा थोड़ी जी वजाहत फरमाओ मौला फरमाया हादसा पास इसके जो उस वक्त थे वो आसा मेरे बाबा ने ही इसको की थी अता सदके जावा बिस्मिल्लाह करा पास उसके जो उस वक्त थे वो आसा मेरे बाबा ने इसको की थी अता मेरे बाबा ने इसको की थी अता उसी असा में जो मौजूद था मौजूदा किसने पाया था नादे अली का सिला नहीं पीछे रह गया सदके जान बिस्मिल्लाह करा हैदरी उसी असा में जो मौजूद था मौजूदा किसने पाया था नादे अली का सिला इसने पाया तुम समझते रहे हो कि वो माजिदा किसका अपना दर खुद ये करता रहा तुम बेदने अमर दे के कानों में ये के कानों में ये जाके कहता रहा मैं उठाता रहा शाबाश सदके जावा इन नहीं अगले पिछले गल के हैदरी अगली तस्वीर बड़ा मुख्तसर पे करे ना अगली तस्वीर मौला फरमाया नूह नबी की बंदे हैरान हुए मौला इन में जान दिया मौला फरमाया मैं पहले आख्या ही जो मैं बोला या ये आप बोला आज नहीं मौला और शक कोई नहीं रह गया असा जानना चाहते हैं नूह नबी की जिंदगी किवें गुजरी थोड़ी जी रोशनी का बादशाह फरमाओ सुनावा इसकी कश्ती जो दुनिया में मशहूर इसलिए है कि उसमें मेरा नूर है सलाम इन हथल सलाम सदके जावा सदके जावा इसकी कश्ती जो दुनिया में मशहूर है इसलिए मेरा नूर है इसलिए मेरा नूर है इसके मालिक जमाने में हम पाँच हैं बाखुदा ये तो बस एक मजदूर है बाखुदा ये तो बस एक मजदूर है जो भी कश्ती में आएगा बच जाएगा वो फला पाएगा खुल्द में जाएगा काम इसका फकत इतना था जान लो काम इसका फकत इतना था जान लो ये बुलाता रहा मैं बचाता रहा शाबाश गल है मजलिस पाक का माहौल है सारे मोमन मवाली सैयदजादे ते म्याल दी नगरी है इत्थे ते नारे दी पाबंदी ते नहीं जिस म्याल ते नजफ अब्बास मुसाल साडा वीर है साडा जिस म्याल ते मजलिस पढ़ दिन पे उस म्याल दा ले तक नारा नहीं लगा सब बोलो कुल ईमान नारा या अली सदके जाओ बिस्मिल्लाह करा वही है कि दुनिया ने जिनसे दीन लिया सदके जाओ हसन वही है कि दुनिया ने जिनसे दीन लिया और जिनके नाम से बख्शिश का भी अमीन लिया अली के लाडले बेटे ने शाम वालों से
قلم کی نوک سے لفظ امیر چھین لی خدا ایمان ڈالا بسم اللہ کرام بہت مہربانی نسل آباد ہونا دارا میں جس سطر واسطے قصیدہ شروع کیتا ہے میں نے پتہ ہی تھوڑا جی سپیٹ اس قصیدے تھوڑی ہے لیکن میں جس سطر واسطے پڑھنا چاہتا ہوں اور سطر پیش کرے نہ پیا اگلی تصویر ایڈی سونی تصویر آئی جتنے مہمان آیا جتنے باشندے آئے یک لفت کرسیاں چھوٹ گئیاں ہائے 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 کرسیاں چھوٹ گئیاں اگر ایڈی سونی تصویر مولا مسکرا پائے دیکھ دن بڑی تصویر سونی ہے مولا فرمائے یعقوب نبی دا پتر ہے یوسف نبی یعقوب دا پتر ہے اچھا ایڈی سونی تصویر مولا فرمائے آ سنانا سونا دیا تسی مسکرانے پہ مولا فرمائے آ سنانا تم سمجھتے ہو جس کو حسین میرے سائے اس قدر یہ ہنسی جگ میں ہوتا کہا اگر نہ میرا صاحبہ اے صبر تیری صبر میرا صاحبہ حسن خالق کی سمے جب سوارا تب وہاں میرا صدقہ اتارا گیا پھر وہ صدقہ ملا اس کو خیرات بس قصیدہ میں سناون لگنا جڑا تہاڈا معیار ہے زوردار قصیدہ میں سناون لگنا گونج کے آوے گونج کے آسی قصیدہ میں بالکل نواں پڑھدا پیا تے طرز پرانی قصیدہ نواں جوادی صاحب ایک ادھی سطر پڑھ کے تے ڈیڑھ بند پڑھ کے میں تن ممبر دیوان لگا ہے طبیعت حالا نہیں ہے یہ حد کسی کمینے میں محتاج نہ ہو دوسرا جیو جڑے بندے ہوں تعداد شامل نہیں ہو کوشش کریں گا پیو
بندہ ویکھنا جڑا داد نہیں دیتا بزرگ بیٹھے ہو صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں یا علی نہ کر میں بسم اللہ کرا ساڈیاں دعاواں اس دا سلامت ہون برابر لفظ ہی لیا یا علی ایک بندے بڑی سونی گل کی پہلے تو میں لگا غصہ بھائی خالق اس بندے آخیا میں علی نو کدی بھی نہ مننا ہا یہ علی وچ کچھ ایسا خوبیاں نہ ہونی میں کیا بندہ ویک تے دا لے جاوے پر بندہ کوئی سیاح ہی گل دی راز آئی جوادی صاحب اس بندے آخیا میں علی نو کدی بھی نہ مننا جی علی عہد وچ محمد نو چھوڑ جاوے اس کے بعد اگلی گل ہو سکے میں علی بادشاہ نو کدی بھی نہ مننا ہا جو تلوارہ دے سائے تھلے ہجرت علی رات علی بھی نہ سمیا یار بڑی گلاں اس دسیاں تواڈی میں تواڈی دید ویکھ کے چہرے ویکھ کے حسرت ویکھ کے آخری گل دی سونی چکر ہو سکے میں پچھلیاں نے چھوڑو ساریاں تے سکے لیک مارو میں علی نو کدی بھی نہ مننا جی علی محمد دا جنازہ چھوڑ کے ٹر ونے صدقے جا آپ نہیں منیا کیوں منیا خم تو حیدر منیا تے نہیں منیا منکر شہدا گرم کربل دی گرم زمین اتوں اٹھیا اصغر خون دفنا کے کہڑی معافی سارے پتر بھرا دفن کی دیس مینو ممبر دی قسم اصغر نو دفنایا ناس اصغر نو امت لکایا ہاس کربل دی
لکھ واری آکھا تریا بھیڑ دیکھے میں پیو اکبر دے شالا وسدا رہے شالا دیا دے پر بسم اللہ کرا کر والی گرام زمین اٹھیا سر کو دبلا کے تریا بھیڑ دیکھے میں پیو اکبر دے آخری وائن ڈھیر پڑ گئی میری امید تو زیادہ سونا سنیا نے ہر اکھ وس پئی دیکھ میرے پاس اگلی سطر پڑا اکھیا اٹھی دیکھ سجاد میں تھک پیا ہاں پتران دیا لاشاں چاہ لاشاں کی میں چاہیاں سے دیکھی میرے پاس اگلی ستار مہربانی کرے دیکھی میرے پاس پتران دیا لاشاں کی میں چاہیاں سے جنا اکبر زین تو لکھا جور پیائی شبیر تاریخ لکھ دی شالا وسدارا دیکھ میرے پاس شالا دا جھولا آگا اکبر نال بھی ڈھیر پیارا چلو جھولے تے حکمین چکر اکبر نال ہی بھائی جان ڈھیر پیارا جدا ظافر آیا حسین نو ملان سید پترا دے دکھ سنائن پیراوا دے دکھ سنائن جدا اصغر دیواری